بسم اللہ الرحمن الرحیم۔ مل کے پڑھنا ہے، اردو دا کلام ہے۔ تمہیں فرش سے عرش تک جانے والے، تمہیں فرش سے عرش تک جانے والے، تمہیں فرش سے عرش تک جانے والے۔ اچھا بھی عرض سن لو، ہر بندے دا اپنا انداز ہوتا ہے، میرا اپنا انداز ہے۔ جے تساں پڑھنا ہے تو میں پڑھنا، نہیں پڑھنا تو میں بس کر دینا۔ مل کے پڑھو، تمہیں فرش یعنی زمین تو عرشاں تے آسماناں تے جانا والے۔ ہن سمجھ آئی؟ مل کے پڑھنا ہے۔ تمہیں فرش سے عرش تک جانے والے، تمہیں فرش سے عرش تک جانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ جڑا کہنا میرا دل چمکا دے کمری والا، مل کے پڑھ لو۔ میرا دل بھی چمکا دے چمکانے والے، برستا نہیں دیکھ کر ابر رحمت، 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 بدوں پر بھی برسا دے برسانے والا، بدوں پر بھی برسا دے برسا، رضا نفس دشمن ہے۔ میرے امام فرماؤندے نے، تاجدار بریلوی، سنیہ دے تاجدار اشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ، رضا نفس دشمن ہے دم نیانا، رضا نفس دشمن ہے دم نیانا، رضا نفس دشمن ہے دم نیانا، کہاں تم نے دیکھے ہیں چندرانے والے، اور تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ، تو زندہ، تو زندہ، زندہ واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے، میرے چشم عالم سے چھپ جانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ اور چمک تجھ سے پاتے ہیں، تھی گل کر لئیے۔ کریم آقا علیہ السلام تو چمک پائی صحابہ نے، چمک پائی ستاریاں نے، چمک پائی چاند نے، چمک پائی سورج نے، زمین نے، آسمان نے، بلکہ حدیث قدسی لولاک لما اظہرت الربوبیۃ، اگر میں محمد نو پیدا نہ کردا تے اپنا رب ہونا بھی ظاہر نہ کردا، اگر میں محمد نو پیدا نہ کردا تو زمین و آسمان نہ بنا دا،
اگر میں محمد نو پیدا نہ کردا تے کوئی نبی نہ بنادا، اگر میں محمد نو پیدا نہ کردا تے نہ دوزخ نہ جنت نہ تارے نہ شمس نہ قمر کوئی شے نہ ہوندی۔ کہ جو کچھ بھی ہے وہ اے محمد دا صدقہ ہے۔ لیکن دا صدقہ ہے ڈاکٹر خادم صاحب دی آمد تو پہلا میں چاہنا کہ یہ محفل سستی چنا پہ جائے، جنہ میرے بھائیاں نے بابے مہربان کیا نے محبت نہ سجایا، میں چاہنا یہ محبت سلامت لوے برقرار روے۔ تو میں چل رہا سا جمعے تے عرض کر رہا سا جنہ نے جمعہ سنیا کہ میرے آقا نو ابو بکر صدیق نے کندیاں تے چکیا تے چک کے غار چلے گئے۔ وہ غار بڑی ڈونگی سی، بڑی پرانی سی، اور وہ تھے 600 سال تو قبل پہلا ایک سپ سی جن نے عیسیٰ دی زبان جو سنیا سی کہ آخر زمان ہونے والا ہے، آخر زمان محمد عربی ہونے والا ہے۔ وہ بڑا سونا ہونا ہے، وہ سارے نبیاں دا نبی ہونا ہے، وہ بے سہاریاں دا سہارا ہونا ہے، بے چاریاں دا چارہ ہونا ہے، بلکہ ساڈا امام الانبیاء بن کے ہونے ہیں۔ اندھے تے اللہ سلام پڑھ دیا تھکنا نہیں، جبریل پڑھے گا، مہکائیل پڑھے گا، اسرافیل پڑھے گا، اسرائیل، سارے ملائکہ جن و انس اندھے تے سلام پڑھن گے۔ فرشتے دے فرشتے نے نا، زمین تے زمین، آسمان تے آسمان، پتھر پہاڑ حجر شجر ہر چیز میرے مصطفیٰ دے ہوتے سلام۔ او کریم آقا علیہ السلام جدوں صدیق اکبر نے کندیاں تے چکے آیا میرے نبی نو لے کے غار دی اندر گئے نے، غار دے سامنے میرے آقا نی بار گرز کی دی کملی والے تھوڑی کو مٹھی رکھنی انہوں نے سمجھ آوے، آواز کھل کر رکھنی۔ میرے کریم آقا علیہ السلام دی بار گرز کر دینے، سونے کملی والے ٹھہر جاؤ ذرا، میں اس غار نو ذرا صاف کر لواں۔ جیڑا یار ایہ نہیں چاندہ، ایک گل بھی تصور بھی نہیں کردہ، جندی جنج دا بھی کٹا مٹی ہوئے تے میں بٹھا دے وہاں کملی والے نو، او کیویں کوئی ہور کرنا چاندہ ہے۔ مسلمان بھائی ابو بکر نے عرض کی تھی، سونے مدینے دیا شہنشاہ والا جپالا تسی تشریف فرماؤ جو، میں ذرا صفائی کر لواں، جانی پرانی جڑی غار سور انہوں ذرا صاف کر لواں۔ میرے آقا علیہ السلام نے جدوں یہ گل سنی، میرے نبی کریم رؤوف الرحیم تاجدار مدینہ، راحت قلب و سینہ، قائم نامدار مدنی تاجدار، حبیب رب کردگار صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہو گئے نے۔ پھر ابو بکر نے اپنی چادر مبارک جڑی ہے وہ لائیے تکی ہویا، ان دے نال ساری غار دی صفائی فرمائی، ساری غار دی جدو میرے کریم آقا علیہ السلام دے غلام نے، یار غار نے، یار میزار نے صفائی کی دیئے، صفائی کر کے پھر ویکھیا او جڑا سپ سی، یعنی 70 یعنی 600 سال پہلا قبل انتظار پیا غار دی اندر کردائے، کدو مصطفیٰ ہون، کدو اللہ دا حبیب آوے تے ممی دیدار تو مشرف ہو جاواں، ممی کملی والے دا دیدار پالواں۔ انہیں 70 سوراخ کیتے نے، کنے کیتے نے 70 سوراخ۔ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ اس نو نقل فرما رہے ہیں کہ 70 سوراخ کیتے، کنے سپ نے، ان دے ہاتھ نہیں سی، ان دے پیر نہیں سی، ان دے کل کوئی ایسی چھونی کوئی چھینی نہیں سی، کوئی تھوڑا نہیں سی جنہوں نے پٹ پڑ کے غار نو پڑ چھڑیا۔ اللہ طاقتہ دے دا جدوں عشق سلامت ہوئے، جدوں عشق لگ جاوے، این عشق جنانو لگ جاندہ، ٹھلی سبحان اللہ نہیں چاہیے، اچھی سبحان اللہ کو سک جاندے نی وانگ کنیا دے، کچھ سک جاندے اوے کچھ مکی جاندے، ہائے نال خلقت دے تنے میں تو اڈی بھی گل سنی سبحان اللہ۔ تے کسے عشق دا نام
بدنام کیتا بدنام کیتا ہے کسے عشق دا نام بدنام کیتا ہے کہیں جل جاندے نیوانگ پرونیا دے وارث شاہ عشق دے بجے ہے نہیں چھٹ دے ہے چھوٹے جاندے نی قیدی جیل خانے تو عرض کر رہا مسلمان بھائیو غار دے اندر 600 سال تو قبل پہلا انتظار پیا کرتا ہے سب انہیں 70 کھڈا کڈیاں نے سراغ کڈے نے کاندے واسطے کڈے نے اوے کدوں اللہ دا حبیب آوے کدوں دکھی دلاں دا طبیب آوے او کدوں ودھوہا دے مکھڑے والا آوے کدوں واللیل دیاں زلفاں والا آوے ما زاغل بصر دے کجلا والا آوے واللیل دیاں زلفاں والا آوے او مدنی ماہی آوے تے میں ہوندہ کی کرام میں ہوندہ جدوں بندہ احرام بن کے جڑے گئے نے اللہ جڑے نہیں گئے انہوں نے بھی مدینہ نصیب کرے احرام بن کے جدوں لاہور ایئرپورٹ تے بیندہ ہے پھر وہ آندے نے جتی دوجی پاؤ میرے نال بھی ہویا ہے توڑیاں انگلاں ننگیاں شریعت بھی آندی ہے جدوں جتی دوجی پا لینی ہے نفل پڑھ لینا نیت کر لینی ہے جدوں جہاز اڑ جاندہ ہے پھر میقات دا مقام آندہ ہے پھر آواز دیں دے جہاز آلے او احرام بن لو حاجیو احرام جنہ بنیا ہوندہ ہے جدوں مدینے سواری جاندی ہے قسم رب دی دل کردہ ہے ہون جلدی جلدی سونے دا گنبد نظر آ جاوے جب مسجد نبوی کے مینار نظر آئے جب مسجد نبوی کے مینار نظر آئے اللہ کی رحمت کے آثار نظر آئے اور منظر ہو بیان کیسے الفاظ نہیں ملتے جب سامنے آنکھوں کے دربار گنبد خضرا دا نقشہ سامنے رکھ کے پڑھو بخیل نہ بڑھو کنجوسی نہ کرو گاڑا کڈن تو بہودا گلا کرن تو بےہودا ایویں بدتمیزی کرن تو کنجوسی کریا کرو پرہیز کریا کرو گالی گلوچ تم بکواس تم دنیا داری دے گلا تو پرہیز کریا کرو اے میرے نبی دی ناتے میرے نبی دے گنبد خضرا دی گل ہو رہی ہے جب سامنے آنکھوں کے دربار عرض کر رہے مسلمان بھائی گولے در نکل جائے گی پھر صدیق نے جدوں غار نو صاف کیتا ہے 600 سال پہلا ساپ انتظار پیا کر دائے انتظار کر دیا جدوں غار صاف ہو گئی ہے او جڑے 70 سوراخ نے ابو بکر نے اپنی چادر پھاڑ کے دستار پھاڑ کے ٹکڑے کر کے انہوں نے بند کیتا ہے ایک سوراخ پھر بھی رہ گیا ہے ابو بکر صدیق نے اتھے اپنی مبارک اڈی رکھ چھڑی ہے کی رکھی ہے اڈی انج کر قابو کر کے لبی جرت نال کسے ہونا ہے
उंज यार ने यार कोल किसे शह नूं तू मुझे देख ले मैं तुझे देख लूं देखने का मज़ा आज की रात है। उत्थे बल्ब कोई नहीं, टूपा कोई नहीं, बत्ती कोई नहीं, हनेरा होवे आ तेरी वड्डी मस्जिद च हुणे लाइटां बुझ जाण ते बंदे नूं बंदा नहीं दिसदा। पुरानी गार रात हनेरी सदीक नूं तेनूं डर नहीं लगा सप दा थूएं दा जानवर दा दरिंदे दा डर नहीं लगा। शेर ना विच बैठा होवे उन्हें आख्या जेड़े गुलाम रसूलुल्लाह दे असी गुलाम की होया मुसलमान भाइयों जो डीना लड्डी रख दी है। नबी आए ने गोदी च सिर रखिया मुस्तफा दी, किथे मुस्तफा दी गोदी च सिर रखिया किन्ने मेरे नबी ने मुस्तफा करीम ने सर मुबारक जुल्फा वाला वलैल वालियां जुल्फा वाला सर मुबारक अबू बकर दी गोदी च रखिया है। ते अबू बकर ने सरकार नूं बिस्मिल्लाह करके गोदी च सिर रख के प्यार पे फरमांदे ने ते नाले प्यार नाल तक्की आउंदे ने। अच्छा बई आपां सारे मेरे वाल तवज्जो करो, तू रहन दे यार, मेरे वाल तवज्जो करो। आपां सारे मैं अगे भी एक मिसाल दी है कि दिल करदा गुंबद नज़र आ जाए, काबा नज़र आ जाए, अपने पीर दा दर नज़र आ जाए, इंजी है ना। कोई सिदरा शिव टुर जाते आने कदों बाबे बादशाह का दरबार नज़र आ जाए, कदों दाता साहब दा ते जिंदे गोदी दे विच कायनात दा लाड़ा है, जिंदी गोदी मुबारक दे विच काफ साहब जिंदी गोदी मुबारक दे विच कायनात दा लाड़ा है, जिंदी गोदी दे विच अल्लाह दा हबीब है, जिंदी गोदी दे विच ओ हबीब है जिंदे उत्ते कायनात सलाम पढ़दी है। वेखी आंदा मुस्तफा नूं ते मुस्तफा सदीक वल वेंदे पैन मेरे आका दी अख लग गई। सप उड़ीका रखदा है सुराखां नूं टोंदा है, इधरों भी बंद ते उधरों भी बंद ते इधरों भी, चारों तरफ चारे कनियां मलियां हुई ने। एक थां तो इंसान दा जिस्म नजर आया, केड़ा जिस्म नजर आया जिथे अबू बकर दी अड्डी है। वो जदों थां नजर आई तो फिर की होया, सप ने खुलचना शुरू कर दिता, डंग लाना शुरू कर दिता, डंग ते डंग लाई आउंदा है। उलमा फरमाउंदे ने, सियाणे बंदे फरमाउंदे ने जदों सप डस लैंदा है डंग ला लैंदा है फिर हुंदा की है, जदों डंग लग जाए जिस्म दे अंदर बड़ी गर्मी जड़ी जहर पैदा हो जाती है, दिल करदा है इथों निकल जाइए, मर जाइए, टुट जाइए, बुक जाइए। जदों सप 600 साल पहला वाला डंग प्या लाउंदा है, डंग प्या लाउंदा है, सदीक ने आखा तू जिवें दिल ही डंग लाई जा, ये डंग तेनू नहीं मिल सकता। सप डंग ते डंग लाई आउंदा है ते की आंदा है, छिल लाई असां काने दी, उच्ची कहो यार सुभान अल्लाह। मैं भी खुश हो जावा कि माशाअल्लाह, ते हज़रत साहब फिर खुश होकर बयान सुना। छिल लाई असां काने दी एक सोनिया तू मिल जाए, नहीं लोड़ एक सोनिया तू एक सोनिया तू मिल जाए, एक सोनिया तू मिल जाए, एक सोनिया तू मिल जाए। सदीक नू सप दसी आंदा है, डंग ते डंग लाई आंदा है। सदीक यार लूवे की आखी आंदा एक सोनिया तू मिल जाए, एक सोनिया तू मिल जाए, नहीं लोड़ जिन्हों
है वो बिना शादी मट्ठी ज़ुबान ला के जरा उच्चा करके आखो ना स्वाद आ जावे। नहीं वो लोड़ ज़माने सप दुआवां मंगदा डंग लाउंदा है। सदीक दी अख दे विचों जदों अथरू गिरिया आंसू गिरिया ज़मीन ते भी नहीं गिरिया किथे वे मेरे नबी दे वदुहा दे मुखड़े ते डिगया है। मेरे आका दी अख खुली है। मेरे आका ने फरमाया मेरे अबू बकर ओए मेरे यारे गार ओए मेरे प्यारे सदीक क्यों रोया है? आंदा सोनिया किसे चीज़ ने दस लिया है। मेरे आका ने फरमाया जेड़ी भी चीज़ सामने आ जावे सब सामने आ गया कदमी ला के आंदा एक सोनिया